میری جان حسین دے لڑن تو سیکھو، علی دے نا لڑن تو سیکھو۔ یزید نال حسین بادشاہ لڑے، ایو حسین مدینے آئے جدو ابو بکر خلیفہ بڑے۔ میں علی تے حسن پاک نو اتاران دینا وڈیاں ہستیاں، تسی تے اندو امام پہلے دیہڑے دا بھی امام ہوندا ہے، تو یزید نال جو لڑ پیا جی ابو بکر تے عمر نال کیوں نہ لڑے؟ عثمان غنی دے گھر دے باہر حسن تے حسین پہرا نہ دیندے رہے ہون تے فقیر ذمہ دار ہے۔ تے توان کی لگدا ہے شریکاں دے بوئے تے پارے دئی دین یا سجناں دے بوئے تے پارے دئی دین؟ مننا ہوئے تے موڑ تے صاحب آنے نے، نہ مننا ہوئے تے بھائیا موڑ ڈیر بندہ دور لنگ جاتا ہے۔ نکی جی گل موڑ بندے لڑن لگے ہیں تے کیڑا کیڑا کر کے بھی لڑ پونگے، بس ہن کیڑے آئیں ہو گئے لگا مکی لڑ پائیں، دل جو آ لڑنے تے جی لڑنے تے دل ہوئے تے کیڑے کیڑے تے بھی لڑ پئیدا ہے، سان کیڑا کیوں آکھیا تے جے پائیا سمجھنا ہوئے تے پھر پیار والی گل تے نہیں ہے بھئی۔ اس گل تے کدی سوچو کھاں بھئی یار جدوں مدینے حضرت عثمان غنی شہید ہوئے، حسن حسین جو اتھے آئے مارن والیاں دے نال آئے یا عثمان غنی دے نال آئے، اگو گل نہ پوچھی فیصلہ آپ کری۔ مطلب مدینے 18,000 بندہ حضرت امام حضرت عثمان نو شہید کرنا ہے، انہیں شہید کیتا ہے، یہ تے حسین 18,000 دے نال آئے تے تو انہاں نال ہو جا، تے جے حسین پہرے تے کھلوتے آئے تے پائیا خدا دا نا ہی پہرے دار دے نال ہو جا۔ اس تو اگا میں تو انور کی آکھا دو دانیاں تے گل نہیں مکدی، اگر لمبی کی میں تو ان تقریر پر روز سنا مان ایتھے ہی صرف گل ران دو جماعتاں آئیاں مدینے تے شکر علی بھی مدینے ہی آئے تے حسن تے حسین تے فقیر دا جملہ سن لو، 18 پتر سن مولا علی دے تے مولا علی 16 جنگاں تے گل دے آئے، حسن حسین نو نہ گل دے تے کسے پوچھیا بھئی یا علی انہاں کیوں نو گل دے؟ فرمایا اے میرے پتر نہیں، اے نبی دے پتر نہیں۔